لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ ودم لبنا خالصا سائغا للشاربين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. محترم دوستو، عزیز بھائیو، اجدہ درس قرآن ماہوار بالترتیب شروع آندا پی ہے. اور میری یہ دعا ہے کہ اللہ کریم اس نو ہمیشہ واسطے جاری و ساری رکھے. چونکہ کچھ عرصے بعد آج پھر میرا نمبر آ گیا ہے. تھوڑے سامنے اللہ رب العزت دی پاک کتاب قرآن مجید فرقان حمید 14واں سپارہ سورہ نحل شریفہ دی ایک آیت کریمہ تلاوت کیتی ہے. خلوص دل نال دعا فرماؤ کہ اللہ کریم اس دا معنی مفہوم مقصد اور مطلب حق سچ اور صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور آپ حضرات نو صحیح سمجھن دی توفیق عطا فرمائے. پچھے فریقین نو اس دے مطابق نیک عمل دی توفیق عطا فرمائے. عمل تو بعد اللہ کریم اس نو دن قیامت دے ذریعے نجات بنائے. اور اصل غرض و غایت اے ہے کہ اللہ پاک راضی ہو ونجے.
تقریراں کرن والے بھی بہوں تے تقریراں سنن والے بھی بہوں، مگر اس دے اتے عمل کرن والے بہت ہی تھوڑے۔ اس دی وجہ کیا ہے؟ تقریراں ہوندیاں بھی بہوں ہن، کرن والے بھی بہوں ہن، سنن والے بھی بہوں ہن، مگر اس دے اتے عمل کرن والے اس دی وجہ اے ہے کہ کمی ہے تو صرف اور صرف اخلاص دی ہے۔ یا تو بیان کرن والے دے اندر اخلاص دی کمی ہے، تے یا سنن والے دے اندر توجہ دی بھی اور اخلاص دی بھی کمی ہے، جس دی وجہ تو عمل کوئی نہیں۔ تے جب تک کسے کام دے اندر اخلاص نہ ہو سی اس کام دے اندر برکت۔ اگر بیان کرن والے دے اندر اخلاص نہ ہو سی اس دے بیان کرن دا اگو نتیجہ اچھا، تے اگر سنن والے دے اندر بھی اخلاص دی کمی ہو سی تو پھر عمل اس دے ہوتے ہونا بھی بہت ہی مشکل ہے۔ تو معلوم ہوندے اس ٹائم اگر سب تو زیادہ ضرورت ہے تو کیڑی شے دی؟ اخلاص دی۔ تو اس واسطے بیان کرن والے نو بھی مخلص ہونا چاہیدا ہے تے سنن والے نو بھی مخلص ہونا چاہیدا ہے۔ جدوں دوہاں دے اندر اخلاص آ گیا پھر عمل دی توفیق اللہ آپ خود عطا کرے سی۔ تو میرا دل آدھا کہ آج تھوڑا جہا اسے اخلاص نو ٹرائیں، ہو سکتا ہے اسے اخلاص دی وجہ تو اللہ پاک سارے بیان کرن دے اندر تے سنن دے اندر خلوص چا پیدا کرے، پھر عمل دی توفیق دے کہ دن قیامت دے اللہ اس کو ذریعہ نجات چا بنائے۔ تو اس واسطے جدوں انسان دے اندر اخلاص پیدا ہو ونجے، مخلص ہو کے بندہ اگر کام کرے، اخلاص نال جیڑا کم کیتا ونجے اس کم دے اندر بندے کو کدی ناکامی نہیں ہوندی، چاہے اس کام دا تعلق دنیا نال ہووے یا دین نال ہووے۔ اگر کوئی بندہ دنیا دا کاروبار کریندا ہے تے مخلص ہو کے تو اس دے اندر بھی انسان نقصان تو بچ ویندا ہے، تے اگر بندہ کوئی کام دین دا مخلص ہو کے کرے تو اس دین دے اندر اخلاص کرن دی وجہ تو اللہ پاک بھی اس نو اجر اس دا زیادہ دیندا ہے۔ تو کہ خیال اخلاص ہونا چاہیے نا۔ تو معلوم ہوندہ ہے اگر کمی اور ضرورت ہے تو صرف اخلاص دی ہے۔ اس واسطے اللہ رب العزت نے جتنے بھی دنیا دے اندر پیغمبر مبعوث فرمائن سارے دے سارے پیغمبر کے ہن مخلص ہن۔ مخلص دا معنی ہوندا ہے خالص ہونا، جس دے اندر ملاوٹ اس کو کیا دیاؤ، جیڑی چیز دے اندر کہے چیز دی ملاوٹ نہ ہوئے او کو کیا دیاؤ، خالص۔ تے جس دے اندر ملاوٹ آ ونجے او کو کیا دیاؤ، کوئی پتہ نہیں۔ جڑا دودھ ہوندا ہے تے اگر اس دے اندر پانی ملائے ونجے
کو خالص دودھ اکسو تے اے جڑے لوگ ماکھیاں بھی چینن وہ بھی چینن نا اس دے اندر بھی ملاوٹ ہوندی ہے کہ نہیں ہوندی ساڈے کول ایک بندہ ودا ماکھی بھی چیندا حکیم ہے بھیا کہ 50 روپے بوتل وہ اتنی سستی بوتل ماکھی دی جڑے ویلے اس نو ڈٹھا چیک کیتا تو سارا جلیبیاں والا شیر آئی وہ سمجھ آئی نہیں یہ نہ سوچا ہے متا کوئی تھوڑے وچ بیٹھا ہو تاکہ سا کوئی تاڑی بیٹھے یہ قدرتی گل ہی ہو جائیں آ گئی ہے تو اس واسطے میرے بھائی ہو جیڑا کم بھی کرو تو اخلاص نال اس دے اندر ملاوٹ نہ ہوئے مخلص ہو کے کم کرو تو اس واسطے میرا بھی حق بندے جیڑی گل کراں تو مخلص ہو کے جو تساں سنو تو بھی تے انشاءاللہ اے میری سوچ ہے جو آج تھوانو سنامنا خالص قرآن ہے جس دے اندر ملاوٹ کا مولوی تے پیر دی کسے کہانیاں دی وہ خالص اللہ دا قرآن ہو سی تے جڑا لوگاں نو خالص قرآن پڑھ کے سنایا ونجے تے اخلاص نیت نال سنایا ونجے تے خالص نیت نال سنیا ونجے پھر اثر تو ہو سی نا تو اس واسطے اللہ دے جتنے پیغمبر آئین انہوں نے جیڑا دنیا دے اندر کام کیتا ہے بڑا مخلص ہو کے پھر اللہ نے انہاں نبیاں دی نہ اس دنیا دے اندر کانڈ لگن دیتی ہے نہ دن قیامت دے اللہ انہاں نو اوکھا ہونے ہے آج مسلمان ذلیل اور رسوا کیوں ہے پریشان و حیران کیوں ہے اس واسطے کہ اس دے اندر ہر چیز ہے مگر اخلاص کوئی نہیں جیڑا کم بھی دیکھو اس دے اندر ملاوٹ ہے دنیا دی کوئی چیز دیکھو تا بھی ملاوٹ ہے دین دے معاملے چ ویکھو تا بھی ملاوٹ ہے اس واسطے دا نتیجہ بھی وہ تباہی اور بربادی ہے تا اس واسطے میرے بھائیو جب تک ہر کم دے اندر اخلاص نہ ہو سی اس کم دے اندر برکت تے کامیابی قطعاً نہ ہو سی اس واسطے اللہ نے ایک موقع تے نبی علیہ السلام نو فرمایا کہ میرے پیغمبر انہاں یہودیاں تے عیسائیاں تے مکیہ لکو آکھ قل اتحاجوننا فی اللہ کیا تساں ساڈے نال جھگڑا کریں دے ہو فی اللہ اللہ دے معاملے دے اندر اللہ دے دین دے معاملے دے اندر وَهُوَ رَبُّنَا وَرَبُّكُمْ حالانکہ وہ اللہ اساڈا ہی رب ہے تھوڑا ہی رب ہے جنا بھائی والا رب ہے ساراں دا رب ہے تو اس رب دے متعلق کوئی جھگڑا کرن دی ضرورت کوئی نہیں تے اگر تساں جھگڑا کرنا بھی ہے اساں تا خالص اپنا رب کہہ کو منینے ہیں اس رب دے اندر کسے نو ملیں دے شریک کریں دے نہیں او یہودی او عیسائی او بھاویں تساں جتنے بھی اللہ نال رب بنا کے اس دے اندر ملاوٹ کرو وَلَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ تھوڑے اعمال تھوڑے واسطے سادے عمل سارے واسطے لیکن گل سنو وَنَحْنُ لَهُ مُخْلِصُونَ اساں اسے واسطے مخلص ہیں اس اللہ نو چھوڑ کے کسے دی عبادت کرنے واسطے تیار نہیں اساں ہر قسم دی عبادت تے پکار کرنی ہے تا خالص کہندے واسطے اس دی پکار دے اندر کہیں قسم دی ملاوٹ نہیں کرنی تا اس واسطے اللہ رب العزت نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو ایسا مخلص بنا کے بھیجے اتنا آپ دے اندر اخلاص ہے معلوم ہوندے اخلاص دا پیکر بن کے آئے وجود محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم
تے پھر اللہ نے نبوی زندگی 23 سالہ دی اس دا نتیجہ یہ کڈیا ہے کہ پورا عرب فتح ہو گئی ہے۔ وہ ہویا کہ نہیں ہویا؟ وہ کیوں ہویا ہے؟ اس دی وجہ کیا آئی؟ کہ انہاں دی محنت دے اندر کیڑی چیز آئی؟ اخلاص آئی۔ پھر کمال اے ہے نبی علیہ الصلوۃ والسلام نے مکے دے اندر 13 سال گزارے نبوی زندگی دے، یہ محنت کی تھی کہ لوگو صرف اللہ دی ذات واسطے مخلص بن ونجو، ہر قسم دی عبادت تے پکار خالص کہہ دی کرو، اس اللہ دے خالص بن کے رہو، اسے ہکے نو معبود سمجھو۔ مگر انہاں لوگاں دے سینکڑوں دی تعداد معبود ہن، تو اللہ دے پیغمبر نے مخلص ہو کے یہی محنت کیتی ہے کہ لوگوں خالص کہندے واسطے بنو اللہ واسطے۔ الا للہ الدین الخالص، لوگوں جڑا بھی دین تے پکار تے عبادت کرائے تا خالص کہندے واسطے۔ پھر 13 سال محنت فرمائی مکے دے اندر، پھر اس دے اخلاص نو مشرکین نے برداشت نہیں کیتا۔ مخلص بندہ اور خالص بندہ کسے کافر تے مشرک تے منافق نو چنگا قطعاً نہیں لگدا۔ ہر دور دے اندر دیکھو، ہر پیغمبر اللہ دا مخلص بن کے آئے، مگر مشرک قوم نے او دا ساتھ نہیں دیتا بلکہ مقابلہ کیتا ہے۔ پھر اللہ دے پاک پیغمبر اپنی محنت دے اندر اخلاص دی وجہ تو اللہ دے حکم نال ہجرت کر کے چلے گئے مدینہ طیبہ دے اندر، اتھے بھی 10 سال محنت کیتی تا مخلص ہو کے۔ پھر اخلاص دا نتیجہ ہی ویکھو، جڑے ویلے ہجرت کر کے گئے نبی علیہ السلام، مدینہ طیبہ دے اندر مسلماناں نو ایک جگہ تے اکٹھا فرمایا۔ 1 سال تو بعد جڑے ویلے کافراں سوچا کہ انہاں مسلماناں نو صفحہ ہستی تو مٹا دیتا ونجے، انہاں دا نام نشان ختم کر دیتا ونجے، پھر معاملہ انج ہویا کہ آخر کوئی کہنو تکلیف دے وے نا تو اس بندے دے دل وچ اس اپنے دشمن دے بارے کوئی جذبات وہ ہوندے کہ نہیں ہوندے کہ یار اس بندے نے میرے نال چنگا نہیں کیتا، اس نال بھی چنگا ہونا نہیں چاہیدا۔ پھر کمال ہے جس وقت پتہ لگا کہ شام دے کولو قافلہ آندا پی مکے آلاندا، ادھر سردار ہے ابو سفیان، اجا تے کلمہ کوئی نہیں پڑھیا، تجارتی قافلہ ہے تے بڑا مال اکٹھا کر کے آندا پی، بڑا ساز و سامان انہاں کولو۔ صحابہ کرام نے سوچا کہ اس قافلے دوتے کیا کرنا چاہیے؟ حملہ کرنا چاہیے، جی میں انہاں سب کچھ مکے دے اندر ساجے کولو کھس گدا ہے، پھر انہاں نال اے حشر جڑے ویلے انہاں نے تیاری کی تھی ابو سفیان تے گل یہ گلاں کھڑدیاں نہیں ہونیاں، اتھے گل تھی وے تے اگاں پہنچ ویندی۔ پھر ابو سفیان نو جڑے ویلے پتہ لگا، اس نے مکے دے اندر خبر پہنچا دیتی کہ مسلمان سارے خلاف انج پہ کرے نے، تساں جلدی جلدی پہنچل کرو۔ مکے دے اندروں بھی قافلہ مشرکین دا تیار ہو گیا، اور اس قافلے دے آمن دا مقصد کہ آئی لشکر دے آمن دا مکے کول جڑا روانہ پیا ہوندا ہے،
ایک تا اپنے تجارتی قافلے دی حفاظت بھی کرنی ہے تے دوجا مسلماناں نال مقابلہ کر کے انہاں نوں ختم بھی کرنا ہے۔ اس قافلے دی اے سوچ آئی، اس لشکر دی اے سوچ آئی کہ اپنے قافلے دی حفاظت بھی کرنی ہے تے مسلماناں نوں ختم بھی کرنا ہے۔ تے مسلماناں دی سوچ اے آئی جو اس قافلے دے کے کرنا ہے، حملہ کرنا ہے۔ تے اس قافلے نے تھوڑا جہا رستہ تبدیل چکیتا، کمال اے ہے انہوں مسلمان بھی ٹر پائے، او قافلہ بھی آندا پیا تے انہوں مکے دے وچوں لشکر بھی روانہ ہو گیا۔ کتنی جماعتیں ہو گئیاں؟ 3 جماعتاں، ایک جماعت مسلماناں دی تے 2 جماعتاں حالانکہ مسلماناں دی نیت تے ارادہ کوئی اے جہاد کرنا یا جنگ کرنا کوئی نہیں، یا انہاں دا آپس دے اندر کوئی اے وعدہ معاہدہ اے کوئی نہیں کہ اتھے اس میدان دے اندر آ کے اساں لڑائی کرنی ہے۔ چل دیاں برابر ہو گئے کتھے؟ میدان بدر دے اندر۔ انہوں کافران دی تعداد کتنی ہے؟ 1000۔ تے انہوں مسلمانان دی تعداد کتنی ہے؟ 313۔ مگر 313 دے اندر کے اخلاص ہے، کیڑی شے؟ اخلاص ہے۔ تے جڑے 1000 ہیں انہاں دے اندر کیڑی شے؟ ملاوٹ ہے، او خالص کوئی نہیں۔ معلوم ہوندہ اڈو 313 ہیں اڈو 1000 ہے، ایک مسلمان دے مقابلے 3 بندے کافر، ایک مسلمان دے مقابلے کتنے ہیں؟ 3 ہیں۔ ایک مسلمان ہے تے مقابلے دے اندر کافر کتنے بندے پہن؟ 3۔ مگر جڑا ایک ہے او مخلص ہے، اس دے اندر جڑا ایمان ہے او خالص ہے، تے جڑے اس پاسوں ہیں مشرک دا معنی یہ شریک کرنا، ملاوٹ کرنا۔ مشرک دا معنی ملاوٹ کرنا والا، اللہ نال لوجاں کو ملاون والا تے شریک کرنا والا۔ پھر کمال ہے اللہ کریم نے پورا نقشہ بیان کیتا ہے کہ کس انداز نال وہ اکٹھے ہوئے، کیویں لڑائی ہوئی، کس طریقے نال انہاں دا مقابلہ ہویا، پھر اس تو بعد انہاں دا نتیجہ کیا ہویا۔ تو اس پورے واقعہ نو بیان کرن دا مقصد تھانوں دسنا اخلاص ہے۔ وہ سمجھ آندی پئی نے؟ نیندر تے نہیں آندی پئی نا؟ وہ جاگ دے بیٹھے ہو سارے، اگلے پچھلے، اورلے پرلے۔ اچھا گل تو تھانوں قرآن نال کرنی ہے نا انشاءاللہ۔ اللہ نے داویں سپارے ایو مسئلہ ہی بیان کیتے۔ اللہ کریم فرماندن اذ انتم بالعدوۃ الدنیا وهم بالعدوۃ القصوى والركب اسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد۔ اللہ کریم فرمانن او مسلمانوں میں تھانوں پیاداں او وقت یاد کرو جڑا میدان بدر دے اندر اذ انتم بالعدوۃ الدنیا، جڑے ویلے تساں مقام بدر دے اورلے پاسوں آوے، کیڑے پاسوں؟ عدوۃ الدنیا، جڑا پاسا مدینے دے نیڑے آئی اس پاسوں کون؟
مسلماناً وَهُمْ بِالْعُدْوَةِ الْقُصْوَىٰ، او جرا قافلہ، او جرا لشکر مکے کو لٹو رہے آئے، او کے آئی پرلے کنارے تے آئی، مسلمان اورلے کنارے تے کافر پرلے کنارے تے تریجے نمبر تے وَالرَّكْبُ أَسْفَلَ مِنْكُمْ، او جڑا قافلہ شام کو لپیان دا ابو سفیان دا، او تلویں پاسے جھکے پاسوں نشے بالے پاسوں پیا ویندا۔ اللہ کریم فرمانے میں اللہ کریم دا کرنا ہی میں آئی کہ میں اتھائی انہاں نو اکٹھا کرنا آئی، حالانکہ پہلے کوئی وعدہ کوئی معاہدہ کوئی نہیں جو اتھے لڑائی کرنی ہے، اس میدان چ اکٹھا ہونا ہے، مگر انہاں نو اکٹھا کرنا لا کون؟ بولو تھوانو تے مینو اکٹھا کرنا لا کون؟ اللہ کریم فرمانے وَلَٰكِن لِيَقْضِيَ اللَّهُ أَمْرًا كَانَ مَفْعُولًا، میں اللہ کریم دا فیصلہ ہو چکا ہے جو انہاں سارا نو میں اس مقام بدر دے اندر اکٹھا کرنا ہے۔ اللہ کیوں اکٹھا کرنا بھی؟ اگوں اللہ کریم فرمانے لِيَهْلِكَ مَنْ هَلَكَ عَنْ بَيِّنَةٍ وَيَحْيَىٰ مَنْ حَيَّ عَنْ بَيِّنَةٍ، میں اللہ کریم نے ہلاک کرنا آئی اس کو جائے ہلاک تھیمنا آئی، مگر دلیل نال تے میں زندہ رکھنا آئی اس نو جے زندہ رہنا آئی تاوی دلیل نال۔ کیا مطلب؟ اللہ کریم فرمانے ہلاکت تو مراد کفر تے زندگی تو مراد اسلام ہے۔ میں اللہ کریم نے کفر و اسلام دا اتھائیں تا فیصلہ کرنا آئی، اسلام نو میں اللہ نے زندگی دے منی آئی تے کفر نو مٹامنا آئی، یا میں اللہ مسلمانہ نو بچامنا آئی تے کافرہ نو مسلمانہ دے ہتھوں ہلاک کرنا آئی۔ اللہ کریم فرماتے ہیں اس واسطے میں اللہ نے اکٹھا کیتا ہے تاکہ پہلا میدان ہے، تاکہ کفر تے اسلام دا مقابلہ ہوئے تے کفر نو ختم کراں، کمزور کراں تے اسلام نو طاقت دیواں۔ اللہ کریم فرمانے میں اللہ پاک نے اپنی قدرت طاقت نال مسلمانہ تے کافرہ نو اکٹھا کیتا ہے، حالانکہ پہلے کوئی نہ دا پس دندر معاہدہ کوئی نہیں، اگر معاہدہ ہوندا کوئی وعدہ ہوندا تا ہو سکدا ہے کوئی انہاں دے وچوں وعدے تے پورا یا کوئی دیر نال آویا یا بالکل نہ آویا، ہو سکدا ہے کہ نہیں؟ جڑے ویلے کوئی معاہدہ ہو ونجے تا کدائیں نہ کدائیں سستی ہو ویندی ہے، یا بندہ دیر نال پہنچ دے تے یا بالکل پہنچ دا بھی کوئی نہیں۔ اللہ کریم فرماندے میں اللہ آپ انہاں نو اکٹھا کیتا ہے، اس واسطے کیتا ہے تاکہ مسلماناں نو میں اللہ کریم کامیابی دیواں تے کافراں نو اتھائیں تباہ تے برباد کراں۔ مخلص بندیاں نو جن دے اندر اخلاص ہے میں اللہ کریم انہاں نو فتح دیواں، تے جڑے ملاوٹ کرن والے پہلے مقام تے میں اللہ انہاں دا اتھائیں رگڑا۔ وہ سمجھ آتی پئی نے؟ ہن مخلص تے ملاوٹ کرن والے دا مقابلہ پیا لگدا ہے۔ اللہ کریم فرمانے او مسلمانو تھوانو طریقہ پیا دسے نہ جنگ کرن دا تے جہاد کرن دا، جڑے ویلے جہاد کرن لگائے و تساں اس طریقے نال کرائے جڑا طریقہ تھوانو میں اللہ دساواں۔
معلوم ہوندے بندہ اللہ دے طریقے تے چلدا ونجے تا کدائیں اس بندے دی کائیں موڑ تے کنڈ نہیں لگدی تے جداں او دے خلاف چلے تا کدائیں بندہ کامیاب نہیں ہو سکدا۔ اللہ کریم فرمانے لو مسلمانو اذا لقیتم فئتا او ایماندارو مخلص بندیو ایماندارو جڑا تھوڑا کافراں نال مقابلہ ہون لگے آپس دے اندر لڑائی ہون لگے ول تھوانو میں ایک قانون تے طریقہ پیا دسینا کیڑا اکے پہلا کام اے کرنا ہے فثبتو جڑا کافراں دے نال مقابلہ ہون لگے ول پیچھا نہ ہٹائے اپنے قدماں نو ثابت رکھائے ثابت قدم روائے استقلال نال استقامت نال اپنے مشن دے اتے ڈٹ کے روائے پکے روائے جڑا کافراں نال مقابلہ ہووے پیچھا نہ ہٹے جان لگی ونجے پرواہ نہیں سارا جہان لگا ونجے پرواہ نہیں مگر پیچھا ہٹن دی اجازت کوئی نہیں۔ پہلا کام اے کرنا ہے فثبتو ثابت قدم راونا ہے تے دوجے نمبر تے وذکر اللہ کثیرا جڑے ویلے کافراں دا مقابلہ کرن لگائے وقت میں اللہ نو بہت زیادہ یاد کرائے کہ کہوں میں اللہ پاک دے تذکرے کرائے میں اللہ کو لوں دعائیں منگائے نصرت تے مدد دیاں کامیابی تے فتح حاصل کرن دیاں میرے کو لوں دعائیں منگائے کیوں جو جنا تسا مخلص ہو خالص میرے واسطے ہو تا دعا بھی خالص کہندے کو لوں منگنی ہے۔ اللہ کریم فرماندے پہلا قانون ہے کہ تسا ثابت قدم رامنا ہے تے دوجی گل ہے وذکر اللہ کثیرا اللہ نو یاد رکھائے یعنی اللہ کو دعائیں منگائے تھوڑے اندر اللہ دے ذکر بھی ہومن زبان دے نال اللہ دیا پکارا ہومن یعنی تھوڑی جماعت دے اندر عبادت ہوئے جھکائی ہوئے عاجزی ہوئے انکساری ہوئے تھوڑے اندر خشوع ہوئے تضرع ہوئے ساریاں چیزاں ہومن اللہ دا ذکر ہوئے دعائیں ہومن جڑے ویلے دعائیں منگائے ایک کم جڑا کرے سو میں اللہ اعلان پیا کرے نا لعلکم تفلحون امید ہے کہ تساں کامیاب ہوئے سو جتھے اللہ کے امید ہے اتھے امید دا منا یقین لاؤں دے یقیناً تساں کامیاب ہوئے سو وات اللہ کریم فرماندن وال ان کرائے اطیعوا اللہ و رسولہ ہر معاملے دے اندر اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرائے کہندی اطاعت کرائے کہندہ آکھا نہ منائے جڑا بھی آکھا منائے تا اللہ تے اللہ دے رسول دا جی میں اللہ اپنے نبی نو آکھا تے میرا نبی جی میں تھوانو آکھے تُساں اومیں کرائے میرے پیغمبر دے اشاریاں تے چلائے ولا تنازعوا تے آپس دے اندر جھگڑا نہ کرائے آپس دے اندر لڑائی نہ کرائے آپس دے اندر اختلاف نہ کرائے جنا تھوڑا آپس دے اندر جھگڑا تے تنازع ہو گیا فتفشلوا ول تھوڑے اندر بزدلی آ ونجنی ہے سستی آ ونجنی ہے ود کرائیں کامیاب نہ ہو سکسو آپس دے اندر تنازع تے جھگڑا نہیں کرنا فتفشلوا وتذهب ريحكم واصبروا صبر کرائے حوصلہ رکھائے برداشت کرائے ایک دوجے نال جھگڑا تے تنازع نہ کرائے خیال کرائے آپس دے اندر اختلاف نہ کرائے واصبروا جڑا صبر کر کے جہاد کرے سو میں اللہ وعدہ پیا کرے نا ان اللہ مع الصابرین جڑا صبر کریں دے میں اللہ دی نصرت مدد صبر کرنا لدے نال ہوندی ہے اللہ کہندے نال ہے صبر کرنا لدے نال ہے تے صبر اوہی کریں دے جہن دے اندر کیڑی شے ہوندی ہے اخلاص ہوندا ہے اے اللہ تعلیم تے تربیت کہندی پیا کریں دے
مسلمانوں نو دسیندا پی جڑا کافراں نال مقابلہ ہو ونجے تے تساں مقابلے دے اندر اے طریقہ اختیار کرنا ہے، یعنی این کرنا ہے۔ وَتَقُمْ اللہ کریم فرماندن وال اونج نہ کرائے وَلَا تَكُونُوا كَالَّذِينَ خَرَجُوا مِن دِيَارِهِمْ ول او طریقہ اختیار نہ کرائے جڑے طریقے نو او کافر اختیار پہ کرینن، مشرک اختیار پہ کرینن، جڑے ویلے مکے دے وچ او کافر مقابلے واسطے نکلے تا او کیڑے طریقے نال نکلے، او سمجھ آندی پئی نہیں؟ اللہ مسلماناں دی تربیت پیا کریندا ہے کہ جہاد کرن دے اندر انج کرنا ہے، انج کرنا ہے، انج کرنا ہے، اونج نہیں کرنا جویں انہاں کیتا ہے ملاوٹ کرن والے، کفر و شرک کرن والے جڑے لوگ ہیں انہاں لا طریقہ اختیار نہیں کرنا۔ انہوں مسلمان میدان بدر دے اندر پہنچ دے پین تے انہوں او لشکر بھی مکے دے وچوں نکلدا پیے او کیڑے طریقے نال آندے پین، اللہ کریم فرمان لا تکونوا کالذین خرجوا من دیارہم، او مسلمانوں تساں او طریقہ اختیار نہیں کرنا جیڑا طریقہ مکے دے وچوں او لشکر پیا طریقہ اختیار کر کے آندا ہے۔ اللہ او کیویں آندے پین، اللہ کریم فرمان بطرن بطرن وریاء الناس ویصدون عن سبیل اللہ، او جڑے کافر لوگ جڑے ویلے مکے دے وچوں نکلن لگن او اکلے کوئی نہ آپ بھی نکلن آپ بھی ٹرن تے نال کوئی پتہ نہیں، ہن سمجھ آسی تمہارا انشاءاللہ۔ اللہ کریم فرمانے جڑے ویلے گھروں نکلن لگن، کون نکلن لگن؟ او کافر تے مشرک لوگ، ملاوٹ کرن والے لوگ جڑے ویلے نکلن او بھی نکلن تے نال انہاں دے کنجریاں بھی نکلین۔ کون؟ اجاں تے سمجھ نہیں آئی۔ اللہ کریم فرمانے بطرن ورے آکڑ کے نکلن، غرور و تکبر نال نکلن، اپنے آپ نو وڈا سمجھ کے نکلن، اس طریقے نال نکلن بطرن آکڑ کے غرور و تکبر نال، صرف اکلے نہیں نکلے نال ایہو جیاں باندیاں تے لونڈیاں تے عورتاں نو بھی نال لا کے نکلے نے جڑیاں عورتاں نچدیاں بھی آنیاں، ڈانس بھی مرندیاں آنیاں تے زبان نال بکواس بھی، وہ سمجھ ہی نہیں، وہ بکواس کیڑے ہونے یہ جڑیاں عورتاں دی عادت ہوندی ہے۔ اللہ کریم فرمانے جڑے ویلے کافر نکلے نال عورتاں بھی نکلیاں، گاندیاں بھی آنیاں، ڈانس بھی مرینیاں آنیاں، نچدیاں بھی آنیاں، چلدیاں چلدیاں ول کتھائیں رک ویندن، کوئی وستی آ ونجے، کوئی علاقہ آ ونجے، کوئی آبادی آ ونجے، اتھے رک ویندین لادا اتھائیں چکر پھیرے مار کے تے ول ٹر پونیاں، ول اوہ طریقے آکڑ دے وی نال تے عورتاں وی نال چل دیاں وینین، اگوں ون کے جلوس دی شکلی جتے کھڑ وینین، ول تھوڑا لادا چکر پھیرے مار کے تے ول ٹر پونیاں۔ یہ دھر آندے اور تساں کہ وہ طریقہ چلا آندے، ایک نواں طریقہ نہیں۔ اللہ کریم فرمانن بطرن آکڑ کے نکلن، غرور و تکبر نال نکلن، تے نال شراب بھی پیندے آنن، بکواس بھی مرندے آنن، تے مسلماناں دے خلاف گلاں بھی کریندے آنن۔ اے چند مسلمان انہاں نے پورے علاقے نو، پورے عرب نو جیمنا حرام کر دیتا ہے، ساراں دا سکون ختم کر دیتا ہے، اج انہاں دا ملیا میٹ کرنا ہے، صفایا کرنا ہے، نہ اسلام دا نہ ہوئے نہ کوئی مسلمان راوے، اس واسطے آکڑ کے آندے پین گلاں کریندے آنن کہ تاکہ رستے تے دیکھن والے لوگاں نو پتہ لگے جو کون ویندے پین تے کیڑے مقصد واسطے ویندے پین، مسلماناں نو ختم کرن واسطے ویندے پین۔ اللہ کریم فرماندن بطرن او آکڑ آکڑ کے ویندے پین تے واری الناس، لوگاں کو دکھا دکھا کے ویندے پین تاکہ لوگاں نو پتہ لگے جو کون ویندے پین۔ وہ سمجھ آدی پئی نے؟ ہن ٹردے وینن، شراب بھی پیندے وینن،
سارا طریقہ اختیار کیتی وینن چلدیاں اللہ کریم فرمانے انہاں دی نیت کیڑی ہے ونجن دی اکھے وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ انہاں دی نیت اے ہے جو لوگاں کو اللہ دے رستے دے نیڑے نہیں آون دیونا، قرآن دے نیڑے نہیں آون دیونا، اسلام دے نیڑے نہیں آون دیونا، ایو کفر و شرک دے پاسے انہاں نوں نیونا ہے، خالص بن کے اللہ دا نہیں راون دیونا، جتنے تے ملاوٹ کر کے نہ راسن، کفر و شرک نہ کر کے راسن، اساں انہاں نوں مومن بن کے نہیں راون دیونا۔ اللہ کریم فرماندے او طریقہ بھی اختیار کیتیاں نے چلدے آندے اللہ انہاں نوں مسلماناں نوں وی آدے تو او طریقہ نہیں ہونا چاہیے جیرا وہ سمجھ آئی نہیں جیڑا بندہ مخلص ہوندا ہے موحد ہوندا ہے خالص ہوندا ہے او کافراں والا طریقہ اختیار معلوم ہوندا ہے ڈھول وگاونے تے ایک کنجر خانہ اختیار کرنا اے طریقہ کہندا ہے بولو اے تاں کافراں دا ہے تے مخلص مسلماناں دا آج تو چنگے بھلے مسلمان اپنے آپ نوں سڈاون والے اے پتہ لگدا جڑے ویلے کوئی شادی ہوے وہ سمجھ آئی نہیں شادی دے موقع تے کنجر ہوندے نے کہ نہیں ہوندے اے طریقہ کہندا ہے جڑا بندہ مسلمان اے طریقہ اختیار کرے وہ مسلمان رہ سکدا تاں اللہ مسلماناں نوں آدے لا تکونو او مسلمانو تساں انج نہ ہوئے جیویں کیونکہ مسلمان دا طریقہ ہور ہوندا ہے تے کافراں دا طریقہ مخلص بندیاں دا طریقہ ہور ہوندا ہے تے ملاوٹ کرن والے مشرکین دا طریقہ ہور ہوندا ہے تاں اللہ کریم فرمانے او طریقہ تھوڑا نہیں ہونا چاہیدا مگر اللہ کریم فرمانے او قافلہ بھی او لشکر بھی میدان بدر دے اندر آیا ہے انہوں مسلماناں دا لشکر بھی انہوں ایمان ہے انہوں نمازائن انہوں عبادتائن انہوں دعائیں انہوں اللہ دیاں پکارا ہیں تے انہوں ڈانسیں ڈھول ڈھمکے گن تے انہوں دریسائن تے انہوں بکواساتن انہوں شراب نوشیے سارے شیطانی کامن ایڈو جماعتائن معلوم ہوندے مسلماناں دا طریقہ ہو رے تے کنجراں تے کافراں دا طریقہ ہو رے انہاں دا آپس دے اندر طریقہ رل نہیں سکدا اللہ کریم فرمانے جڑے ویلے مقام بدر دے اندر آنن جڑے ویلے لڑائی شروع ہوندی ہے لڑدیاں اللہ کریم فرمانے چونکہ مسلماناں نے دعا اللہ کولوں منگی ہے اللہ ساری مدد کر اللہ کریم فرمانے نوں اللہ پاک مسلماناں دے نال تے کافراں دے نال کون ہے انہوں اللہ مسلماناں نوں تسلیاں دیندا ہے انہوں شیطان آویندا ہے کون آویندا ہے سراقہ بن مالک دی شکل اختیار کر کے ایک کافر سردار دی شکل اختیار کر کے او آویندے کافراں دے نال رل ویندے ابو جہل دے نال آ کے کھڑو ویندے او کیا دے لا غالب لکم اليوم من الناس گھبراؤ نہیں اج تھوڑے اتے ڈاڈا تھی سکدا کوئی نہیں اج تھوڑے اتے کوئی غالب نہیں آ سکدا اج تھوڑے مقابلے دے اندر کوئی ٹھہر سکدا نہیں گھبراؤ نہیں کیوں کہ انی جار لکم کیوں جو میں تھوڑا حمایتیاں میں تھوڑا مددگاراں میں تھوڑے نال تھوڑی کنڈ بھرن والا تھوڑی کنڈ تے ہاتھ رکھن والا میں تھوڑا ساتھ دیون والا انہاں ڈٹھا جرا ہائی تا دشمن قبیلے دا سردار مگر ساڈا اج ساتھی بن گیا سانو ہن کہیں قسم دی پریشانی وہ سمجھ آئی نہیں انہوں 313 تے انہوں 1000 انہوں اللہ پاک انہاں دی کانڈ تھپی کھڑوتے تے انہاں دی کانڈ تھپن والا کون ہے شیطان ہے انہوں مخلص تے انہوں مشرک تے ملاوٹ کرنا لین اللہ کریم فرمانے نو مسلمانوں گھبراؤ نہیں پریشان نہ تھی وہ اس ویلے پتہ لگدا ہے جڑے ویلے
فلما تراءت الفئتان جڑے ویلے مقابلہ لگن لگے مسلمان جڑے ویلے اگاں ہوئے تے اللہ تو فرشتہ نو بھی نازل چکیتے کہنو یہ کو جلو یہ کتھائیں پہنچ گیا نہیں اللہ کریم فرماندے جڑے ویلے تو فرشتے ڈٹھن پگاں بدھیاں ہوئیں ہتھاں دندر تلواراں چاہیاں ہوئیں او مقابلے دندر شیطان جڑے ویلے ویکھے آئے نکس علی عقبیہ اتھاؤں پیر پچھاں پچھڑود ہٹاں لگا تے جیرا پچھڑود ہٹ دے وہ چل نہیں سکتا بلکہ وہ ڈھائے ویندے اللہ کریم فرمانے نکس علی عقبیہ فرشتہ نو ویکھ کے تے ادا وضو تھوڑا تو ہے نا وضو تکڑا رکھا ہے اللہ کریم فرمانے نکس علی عقبیہ فرشتہ نو ویکھ کے ادا وضو لگے آگئے پچھا ہٹ دے تے نال ابو جہل دے یار کلتے پیا وینے آکھن لگا انی ارا ما لا ترون یار گلے جڑی شے میں ڈٹھی کھڑا تھوانو نظر جڑی شے مینوں نظر آندی پئی تھوانو نظر نہیں پئی آندی انی اخاف اللہ میں اللہ تو ڈرداں کہہ دے تو میں اللہ تو ڈرداں او جڑی فوج مینوں نظر آندی پئی ہے او ایو جئی فوج اے اس تلوے علاقے دی نہیں اتنے علاقے دیئے اتو فوج پئی آندی ہے اس فوج نو ویکھ کے ایتھے کھڑوون دی میرے اندر جرت طاقت کوئی نہیں تساں جانو تے تھوڑا کم جانے ہن شیطان دا کم میں بے نو اگاں کرنا تے آپ یہ کہن دی عادت ہوندی ہے بے کو اگاں کرنا تے آپ انہاں نو شابشاں دے کہتے آپ پچھا ہٹنا اے ہر دور دے شیطان دا طریقہ ہوندے کہ نہیں ہوندا اللہ کریم فرماندے او تے پیچھے ہٹے مگر تو فوج نے دیر کے لامنی آئی ٹھا پا شروع ہو گئی ہے جڑے ویلے مارنا شروع کیتا ہے مریندیاں کٹیندیاں 70 کافر اتھائیں رگڑیا گئے تے مارا گئے تے 70 پکڑیا گئے گرفتار ہو گئے تے جیڑے کچھ بندے کافران دے ملاوٹ کرنا لے مشرک بچ گئے ہیں او اینو پچھا بھجن جو پچھا وال گھر گئے تا منہ دکھاون دے بھی وہ ایمیں آدھے ہو نا کہ سارے نال اینج تھے جو کہیں کو منہ دکھاون دے ایمیں آدھے ہو آکھن لگے جڑے ویلے 70 بندہ ساڈا رگڑے آگئے تے 70 پکڑا گئے او جیریاں ڈانس مار کے آنیا رہی ہیں ہن رو رو کے پچھا دھاڑ مار کے پچھا پیا وینین او اگے تا ڈانس ودیاں مرینیاں نو مرسیے ودیا دین او چیخو پکار کر کے رو رو کے پچھا ودیاں وینین او نال ذلیلو کے پچھا واپس ولے وینین چل دیاں او تے پیچھے ذلیلو کے چلے گئے مگر 70 مشرک ملاوٹ کرنا لا اتھائیں رگڑے آگئے تے 70 پکڑے آگئے انہوں ہزاران تے انہوں 313 مگر ہزاران دا رگڑا کیوں نکلے آئے 313 نو اللہ کامیابی تے فتح کیوں دیتی ہے جو انہوں اخلاص آئی تے انہوں کیڑی شے ہے وہ سمجھ آئی نہیں اخلاص دا نتیجہ ڈٹھا نے نا 313 دے اندر ملاوٹ کرنا اللہ ہکی سارے دے سارے کے ہن مخلص ہن تو ساتے مخلص بیٹھے ہو نا انشاءاللہ تو سمی مخلص ہو تے جڑا بندہ مخلص بن کے کام کرے تو اس کام دے اندر بندہ کدیں ہار نہیں سکدا بلکہ ہر میدان دے اندر جیت بھی سکدا ہے جڑے ویلے واپس ول گئے
انہاں نوں آرام نہیں آیا، ولوجے سال شروع ہو گئے تیاری نو، چند بندے ہو کے سانو بڑا ذلیل کیتا نے، 70 مار چھوڑا نے، 70 پکڑ گدا نے، جڑے پیچھا ہٹ کے آئے اور گھر ون کے کیڑا منہ وکھائے، او تیاری دے اندر لگ گئے، جڑے ویلے سال گزردا ہے دوجے سال وت آ گئے مقام احد دے اندر، کتے میرا خیال اج تو نہیں ہو جائے مقام ہی دکھاؤں، آخر کار تیاری نال لین احد دے اندر جڑے ویلے کافر تیاری کر کے آئیں تا 3000 کتنے ہیں، مقام بدر دے اندر 1000 آئی تے احد دے اندر کتنے ہیں 3000 تے مقام بدر دے اندر جڑے مخلصان کتنے ہیں 313 تے مقام احد دے اندر مخلص جڑے ہیں 1000 آئی، کتنا آئی، انہوں 1000 مخلص ہے تے انہوں 3000 مگر انہا مخلصین دے وچ بھی کوئی نہ کوئی، وہ سمجھ نہیں پئی نے، مخلصان دے وچ کئی رل بھی اور رل گیا نا کہ نہیں، نبی علیہ السلام نو عبداللہ بن ابی مشورہ دیتا کہ اے جڑی جنگ بہر مقام احد دے اندر نہیں لڑنی چاہی دی، مدینے دے اندر لڑنی چاہی دی، کیوں اکھے 3000 بندہ مقابلے دے اندر ہے، اساں 1000 ہیں اتھاں ون کے لڑوں، اے تا کوئی لڑائی تے جہاد تا کوئی نہیں، اے تا اپنے آپ کو موت دے منہ دے اندر دے والی گل ہے، 300 بندہ عبداللہ بن ابی واپس کر کے نہ کھیڑ کے گھن آیا ہے، کتنے تے کتنے بچ گئے 700، مگر اللہ کریم فرمانے ول انہاں دے اندر بھی ایمان دے کمزور لوگ ہن پائے، ضعیف الایمان لوگ بھی ہن پائے، لیکن اللہ کریم فرمانے جڑے وے لڑائی ہوندی ہے ابتدا دے اندر اللہ دے پاک پیغمبر نے فرمائے، حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت دے اندر 50 بندہ تیر انداز مقرر کیتا ہے کہ اے جڑی پہاڑی تے درائے تساں اس جگہ دوتے کھڑو مڑائے، اللہ دے پاک پیغمبر نے صحابہ کرام نو اپنی اپنی جگہ رسائیاں تو اتھے کھڑو، تیرا اے مورچہ ہے تیرا اے مورچہ ہے تے اتھے کھڑو مڑائے، جڑے ویلے جنگ ہومڑی تساں انج کرنا ہے تے جڑا 50 بندہ تیر انداز اس پہاڑی دوتے مقرر ہویا ہے تے جڑے ویلے جنگ ہوئی ہے شروع ہوئی ہے، اچانک ایو جیاں حملہ کیتا ہے مسلمانہ نے جو کافران دا رگڑا کر دیتا ہے، پہلے حملے دے اندر میدان چھوڑ کے تے نکل گئے، جڑے ویلے بھاج گئے تے مسلمانہ ویکھے آئے جو میدان خالی ہے، مال غنیمت نو اکٹھے کرن دے اندر جڑے ویلے لگ گئے تے ول او درہ چھوڑ کے بھی کچھ بندے انہاں دے وچوں وی نکل آئے، عبداللہ بن جبیر منع کریں داری اللہ دے پاک پیغمبر نے منع کیتا ہے جو اپنی جگہ نہیں چھوڑنی، جو کچھ بھی ہو ونجے، او آکھن لگے نہیں اللہ دے پیغمبر دا اس وقت تک حکم آئی تے آرڈر آئی جتنے تے فتح نہ ہو ونجے، چونکہ ہن تا فتح ہو گئی کھڑو ون دی ضرورت کوئی نہیں، 12 بندے رہ گئے سارے اس میدان احد دے اندر لگے آئے، آخر کار نتیجہ نکلا خالد بن ولید نے ویکھے آئے، ہن موقع پچھوں اسے درے کو لا کے حملہ کیتے، ایہو جیاں زبردست حملہ کیتے مسلمانہ دے اتے جو 70 بندہ مسلمانہ دا شہید ہوگی، کتنا ہوگی ہے؟ نقصان ہویا کہ نہ ہویا مسلمانہ دا؟ بہت بڑا نقصان، زخمی بھی ہوئے، والکمال جڑے ویلے دشمنہ نے حملہ کیتا ہے، مسلمانہ دی اے حالت ہی کہ اللہ دا قرآن دا اِذ تُسْعِدُونَ وَلَا تَلْوُونَ عَلَىٰ أَحَدٍ وَالرَّسُولُ يَدْعُوكُمْ فِي أُخْرَاكُمْ، او مسلمانوں وقت بھی یاد کرو جرا تساں مقام احد دے وچوں بھج دے ودے آوے، کنہاں دا رخ مدینے دے پاسے آئی، کنہاں دا پہاڑی دے پاسے آئی، پچھا ہٹ کے بھی ناوے دے میدان احد دے اندر تے والرسول یدعوکم فی اخراکم، میرا پیغمبر میدان دے ادھ دے اندر کھڑوتا ہے، 12 بندے صحابہ کرام بھی نالن، حتیٰ کہ جڑے ویلے دشمن نے موقع
موقع ویکھیا جو محمد پاک کھڑوتا ہے آ کے دشمن جڑے ویلے حملہ کریندا ہے تلوار مریندا ہے حضرت مصعب بن عمیر اگوں ویندا ہے او شہید ہو ویندے اللہ دے پاک پیغمبر بچ وینے اس ظالم نے اعلان کر دیتا جو محمد قتل ہو گئے شہید ہو گئے انو ابلیس کھڑوتا اس اعلان کر دیتا جو محمد قتل ہو گئے والا او صحابہ کرام دے کنت آواز پہنچ دیے بڑے پریشان ہو گئے انہاں دے الٹا ایو جائیں بھگ دڑ مچ گئی بڑے حیران تے پریشان ہو گئے جنہیں اللہ دے پاک پیغمبر شہید ہو گئے پتہ نہیں کہ بڑھنے اللہ کریم فرمانے جڑے ویلے اے حالات آئی اللہ دے پاک پیغمبر دی اللہ حفاظت کیتی ہے مگر اس مقام احد دے اندر درمیان دے اندر اللہ دا پاک پیغمبر 10-12 صحابہ بھی نالن تے 4 چفیرو دشمن تے صحابہ کرام دوڑ رہے ہیں اللہ دا پاک پیغمبر آوازہ کھڑا دیندہ یار واپس والو اللہ دا پاک پیغمبر آواز پیا دیندہ ہے مسلمانوں واپس والو جڑے ویلے مسلمانہ دے کنہ تے آواز پہنچ دیئے او سچینے جو اللہ دا پاک پیغمبر تا زندہ ہے تے میدان آدھ دے اندر کھڑوتا ہے او جڑے ویلے ویکھیانے اتھاؤں واپس وال پہل مسلمان اللہ کریم فرمانے حالانکہ صحابہ کرام تا بھج دے ودیان مگر میرا محمد پاک مقام احد دے درمیان دے اندر جتھے کھڑوتا ہے 1 انچ بھی پیچھا نہیں اٹھا 1 انچ بھی اتھو اللہ کیوں جو اللہ آدھا ہے فستقم ڈٹ ون میرا پیغمبر وصبرو صبر کرو جرے مقابلہ ہو ونجے پیچھا ہٹن دی اجازت کوئی نہیں اللہ دے پاک پیغمبر جڑے ویلے اعلان کیتا ہے صحابہ کرام دوڑ کے آئیں تے وال جڑے ویلے حملہ کرنا شروع کیتا ہے تو کافر میدان احد چھوڑ کے نکل گئے یا چل دیاں دور نکل گئے پچھو صحابہ کرام نے بھی پچھوں انہاں دا پیچھا تے تعاقب کیتا ہے کچھ فاصلے تائیں گئے تے وال واپس والا اللہ کریم نے اے بھی انہاں نو فتح دے دیتے وقتی طور شکست ہوئی ہے نقصان تا ہویا ہے جڑے ویلے بعد دے اندر صحابہ کرام اللہ دے پاک پیغمبر دی محفل دے اندر آئیں جڑے ویلے حالات ویکھیا جو 70 بندہ شہید ہو گئے کئی زخمی بھی ہو گئے اللہ دے پاک پیغمبر بھی پریشان حتیٰ کہ صحابہ کرام دے دل دے اندر سوچ بھی پیدا ہوئی نال زبان نال آکھن لگے یار سانو سمجھ نہیں پئی آندی اے جڑی تکلیف تے مصیبت آئی ہے انا ہازا کنو آئی ہے یہ تکلیف آکھن لگے جڑا مسلمان بھی اسا ہیں اللہ دا پیغمبر بھی سادے اندر موجود ہے تے اللہ دی نصرت مدد دا وعدہ بھی اسادے نالے تے وال اتنا نقصان وہ سمجھا دی پہنے وال اتنا نقصان کیوں ہے اللہ حاضا اے تکلیف تے مصیبت کی میں آ گئی ہے سانو سمجھ نہیں پئی آندی اللہ کریم فرمانے میرے پیغمبر انہاں نو آکھو اے جڑی تکلیف آئی ہے قل ہوا من عند انفسکم اے تھوڑی اپنی غلطی دی وجہ تو آئی ہے او جڑی غلطی کیتی آنے میرے پیغمبر نے تھوانو آکھائی اپنا درہ اے پہاڑی علی جگہ نہ چھوڑائے مگر تو سا اس نو چھوڑ کے تے میدان احد دے اندر آ گئے اے اللہ دے پاک پیغمبر دے حکم دے اندر تھوڑی جہی سستی ہوئی ہے اے تکلیف آئی ہے تھوڑی اپنی غلطی دی وجہ تو آئی ہے قل ہوا من عند انفسکم اس دے اندر تھوڑی اپنی بزدلی یا کمزوری یا سستی دساؤ اے تھوڑی سستی تا نتیجہ ہے جو تھوڑے ہوتی اتنی وڈی تکلیف آئی ہے واتگو اللہ کریم فرمانے نو مسلمانوں گھبراؤ نہیں فبئذن اللہ اے تکلیف اللہ دیتی ہے یہ تکلیف یہ اللہ نے ایسا طریقہ اختیار کیتا ہے کہ جی میں کوئی اپنا پیو اپنے بچے نو کسے غلطی دی وجہ تو سزا دے وے نا تھوڑی جی سزا دے وے وہ بچہ چیخ دے کہ اے میں کو پیو کیوں مارا ہے تے پیو کیا دے بچہ اے تیری اپنی غلطی ہے مگر اے تکلیف جری میں تے کو دیتی ہے تے کو ذلیل تے رسوا دے کرن واسطے نہیں دیتی بلکہ تے کو سمجھاون واسطے کس واسطے او جی میں استاد طالب علم کو سزا دیندے نا او کیوں دیندے او دی چیخ تا نکل ویندی ہے کہ میرے اوتے اتنی مار پٹائی کیوں ہوئی ہے
مگر استاد کے آدھے تیری اپنی شرارت ہے تے گل سن اے شرارت دتی اس واسطے ہے تاکہ تے کو سمجھ آ ونجے تے کو سبق دیون واسطے کہ واقعی من گھنجو اس دے اندر غلطی میری اپنی ہے ایہو طریقہ اللہ نے اختیار کیتا ہے اللہ کریم فرمانے فَبِإِذْنِ اللَّهِ او مسلمانوں گھبراؤ نہیں اے جڑی تکلیف آئی ہے غلطی تھوڑی اپنی آئی مگر تھوانو ذلیل تے رسوا کرن واسطے تکلیف نہیں دیتی تھوانو سمجھاون واسطے دیتی ہے ایک اے میری حکمت آئی تکلیف دے کے تاکہ تھوا کو سمجھاواں جو قصور اساڈی اپنی ہے تے دوجی حکمت کیڑی ہے اللہ کریم فرمانے وَلِيَعْلَمَ الْمُؤْمِنِينَ وَلِيَعْلَمَ الَّذِينَ نَافَقُوا میں اللہ کریم ظاہر کرنا چاہنا ہم کہ مومن کون ہے تے منافق کون ہے تا اللہ کریم نے اگو بن کے ادھا جواب کھول کے بیان کیتا ہے اللہ کریم فرمانے تساں تا آدھے ہوئے تکلیف کنو آ گئی ہے آؤ میں تھوانو جواب پیا دینا اللہ کریم فرمانے ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب میں اللہ کریم اس واسطے تھوانو تکلیف دیتی ہے تاکہ میں اللہ کریم دی مرضی تے منشائی آئی کہ جڑی حالت دے اندر تساں ہو اے حالت تھوڑی نہ ہوئے کیویں اللہ کریم فرمانے تساں مسلماناں دے وچ ایو جائے مخلصین دے وچ وی ہن جڑے منافقان مخلصین دے نال منافق رلے ہوئے اللہ کریم فرمانے میں اس واسطے تکلیف تھوانو دیتی ہے اس واسطے تھوڑے ہوتے مصیبت تکلیف تے آزمائش تے امتحان آئے کہ اللہ فرمانے حتی یمیز الخبیث من الطیب تاکہ میں اللہ کریم علیحدہ کر دے ماں خبیث کو طیب کو لوں خبیث کیڑا ہوندہ ہے جہاں اندر پلیت ہوئے جہاں دل دے اندر منافقت تے کفر تے شرک علی بیماری دی وجہ تو وہ بندہ خبیث بنوے جڑا منافق دے مشرک ہوندہ ہے وہ خبیث ہوندہ ہے جڑا اندروں مخلص ہوندہ ہے جن دے اندر ایمان خالص ہوندہ ہے وہ طیب ہوندہ ہے اللہ کریم فرمانے میری مرضی تے منشائی آئی تاکہ میں اللہ کریم خبیث تے طیب نو اکٹھے نرامہ دے ماں یمیزہ کیا کرام تاکہ علیحدہ کر دیواں انہاں جدا کر دیواں تاکہ اکٹھے نہ راویں خبیث علیحدہ ہو ونجن تے طیب علیحدہ ہو ونجن مومن علیحدہ ہو ونجن تے منافق علیحدہ ہو ونجن مخلص علیحدہ ہو ونجن تے مشرک ملاوٹ کرن والے علیحدہ ہو ونجن میں اللہ کریم نہ کھیڑا کرنا چاہنا علیحدہ کرنا چاہنا تے جتنے تائیں لڑائی نہ ہوئے جہاد نہ ہوئے تکلیف نہ آوے تا اتنے تائیں ایمان تے منافقت نہ کھیڑا ہو نہیں سکدا اس واسطے اللہ کریم فرمانے میں جہاد دا حکم دیتا ہے وال تکلیف دیتی امتا کہے گا کون تکلیف برداشت کریں دے تے کون نہیں کریں دا کون اپنے ایمان دے ہوتے ثابت قدم ران دے تے کون ایمان نو چھوڑ کے لگاویں دے یعنی اپنے اندر دا مخلص کون ہے تے منافق کون ہے اللہ کریم فرمانے میں وقتی طور شکست دیتی ہے تاکہ نہ کھیڑا کراں معلوم ہوندے جنگ بدر دے اندر ہان تے 313 مگر اللہ کریم نے فتح تے کامیابی دیتی ہے کیوں جو 313 کونن مخلصن تے اللہ کامیابی دیتی ہے اللہ وقتی طور شکست ہو دے اندر کیوں دیتی ہے جو انہاں دے اندر وہ سمجھ آئی نہیں جنہاں کوئی تکلیف تے مصیبت آوے تو والے سوچا کرو یہ تکلیف کدو آئی ہے تے کیوں آئی ہے اس دی وجہ کیا ہے مگر ایسا سوچیں دے نہیں اس دی وجہ یہ ہوندی ہے جیرے ویلے اخلاص ختم ہو ونجے تا اللہ دی طرفوں یہ آزمائش تے امتحان ضرور آندہ ہے تو اس وقت اللہ کریم فرمانے کہ جتھے اخلاص ہوئے مخلص دے نال میں اللہ کریم دی نصرت اور مدد ہوندی ہے تے مخلص دا معنی کہ ہوندہ ہے جیرا خالص کہندہ ہوئے اس اللہ دے نال کسے نو ملاوے
ملاوٹ نہ کرے، اس اللہ دے نال نہ کسی نبی نو شریک کرے، نہ ولی نو شریک کرے، اس دی عبادت دے اندر، اس دے حقوق دے اندر، اس دے اختیارات دے اندر، اس دی ذات دے اندر، اس دی صفات دے اندر کسے نو ملاوے نہیں، خالص اللہ دی عبادت کرے، خالص اللہ دی پکار کرے۔ جڑا بندہ مخلص بن کے اللہ دا بن ونجے وت ہر معاملے دے اندر اللہ دی نصرت تے مدد بھی، خود اللہ دے پیغمبر نے فرمائے من کان للہ کان اللہ لہ، کہ جیرا خالص اللہ دا بن ویندا ہے سارا سالم اللہ بھی اوندا بن ویندا ہے، یعنی اللہ آپ دی ہر میدان دے اندر نصرت تے مدد کریندا ہے۔ ہن خالص دی تھانوں ایک مثال سناواں چاہ، کیا خیال ہے؟ توجہ ہے؟ اللہ خالص کیویں ہوندی ہے؟ اخلاص کیڑی چیز دا نا ہے کہ جیڑی چیز ملاوٹ تو کہ ہوئے پاک ہوئے۔ اللہ کوئی مثال تا دے، اللہ کریم فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً، او جٹا میں تینوں سمجھاواں، مولی نو سمجھ، پیر نو سمجھ نہیں آندی، او جٹا میں تینوں سمجھاونا چاہنا جو خالص کیڑی شے ہوندی ہے، اخلاص کیڑی چیز دا نا ہے تے ملاوٹ کیڑی چیز دا نا ہے۔ اللہ کریم فرمانے ان لکم فی الانعام لعبرہ، جیری تیرے گھر دے اندر گائے یا منجھے، ذرا اسے دے پاسے ویکھ، اسے دے اندر بھی میں اللہ نے تیرے واسطے بہت بڑی عبرت تے سبق دا سامان بنایا ہے۔ اللہ کیویں؟ اللہ کریم فرمانے نسقیکم مما فی بطونہ من بین فرث و دم لبنا، اگو کہ خالصا، تیری گائے یا منجھے ادھر رنگ بھی مختلف ہے، کئی گاں کالی ہوندی ہے، کئی بگی ہوندی ہے تے کئی گوری ہوندی ہے تے کئی ڈبی ہوندی ہے نا، مختلف رنگ ہونے تے اسی طریقے نال منجھ دے رنگ بھی کئی کالی ہوندی ہے تے کئی کیلی سے دے بھوری۔ اللہ کریم فرماندے انہاں دا رنگ بھی مختلف ہے، تے جڑے ویلے اس گاں تے مانجھ نو جڑے ویلے گھا گھتنا شروع کریں نئے، اس گھا دے رنگ بھی مختلف ہونے، کوئی گھا پیلا ہوندا ہے، کوئی چٹا ہوندا ہے، کوئی ساوا ہوندا ہے، تے جڑا گھاٹا ہوئے ہو کالا رنگ بھی دیندا ہے۔ اللہ کریم فرماندے اسے نو گھا گھتے نئے، بھون گھتے نئے، کھل گھتے نئے، ساریاں چیزاں گھتے نئے، جڑے ویلے او گاں یا منج کھاندی ہے ہکے پاسوں کھاندی ہے کہ نہیں، اسے منہ دے وچوں ساریاں خوراکاں میں نہیں ہیں، اس دے اندر میں اللہ کریم نے اپنی قدرت دیاں مشینریاں چلائی ہیں، قدرت دیاں پکھیاں ایہو جیاں میں اللہ کریم نے پکھے لائیں، چھانیاں لائیں، پرونیاں لائیں، اوہ خوراک اندر ویندی ہے، وقت اسے خوراک نو اللہ کریم اپنی قدرت دیاں مشینریاں نال کپیندہ ہے، ٹوکیندہ ہے، والو دا قیمہ کر کے تے وال اللہ کریم اس نو اگھاں چلیندہ ہے، چل دیاں پورے وجود دے اندر گھمر گھیر مار کے چکر پھیرے مار کے اللہ کریم فرماندن چل دیاں وقت اس دے اندر میں اللہ کریم نے اگو ترائے نالیاں چا بنائی ہیں، ایک نالی دا رخ میں اللہ نے تھنا دے پاسے چا رکھے آئے، ایک نالی دا رخ میں اللہ نے خون چا بنائے، بینوں میں اللہ نے گوبر علی پاسے چلا دیتا ہے۔ اللہ کریم فرمانے نو خوراک ہکے یا مختلف قسم دی خوراک بن کے تے اگو ساریاں چیزاں اکٹھیاں پیاں ہونی ہیں، ساریاں قیمہ ہو کے تے او دے وچوں شراب پیا بن دے، اسے شراب دے وچوں میں اللہ کریم کے کرے نا نسقیکم مما فی بطونہ، اس دے پیٹ دے اندر اللہ کریم سب کچھ پیا ہوندہ ہے، مگر میں اللہ کریم کے کرے نا من بین فرس و دم لبنا خالصا،
انو نالی خون دی پئی چل دیے، انو نالی گوبر تے پیشاب دی پئی چل دیے، تے وچالے دے وچ دودھ والی نالی پئی چل دیے۔ اللہ کریم فرماندن میں اللہ کریم اس دودھ نو ہکو رنگ چٹا چا دینا، خون نو میں اللہ رتا رنگ چا دینا، تے پیشاب نو اپنا رنگ چا دینا۔ اللہ کریم فرماندن درمیان دے وچوں اے جڑی نالی پئی چل دیے، انو اے دودھ خالص پیا آندا ہے، انو پیشاب پیا چل دا ہے، انو خون پیا چل دا ہے، نالیاں اکٹھیاں چل دیاں پئیں مگر دودھ جڑا ہے اس دے اندر نہ خون پیا مل نہ پیشاب پیا ملدا ہے۔ اے دوہانو ترہاں نالیاں نو الگ الگ کرن والا کون ہے؟ انہاں نو علیحدہ علیحدہ چلاون والا کون ہے؟ اللہ کریم فرماندن من بین فرسن ودمن، انو خون پیا چلدا ہے تے انو پیشاب پیا چلدا ہے تے درمیان دے اندر لبنن خالصا خالص دودھ پیا آندا ہے۔ وہ دودھ علی نالی دا رخ میں اللہ تھنا دے پاسے چلا دینا، وال جرے ویلے تھن پھکی چوینن بھری چوینن، وات اللہ کریم فرمانے انہاں تھنا دے اندر میں اللہ اپنے قدرت دا پردہ لا دینا، ایو جیاں تھانین میں ایو جیاں پردہ لا دینا کہ او دودھ نال بھری چوینن مگر تلے ٹیپا ڈھاندا نہیں۔ میں اللہ کریم اس نو روک گنا، خبردار تلے قطرہ نہ ڈاویں، اس ویلے آویں جڑے ویلے میرا مومن تے مخلص بندہ آ کے جڑے ویلے اس نو ہاتھ چلاوے، اس نو جھپیڑے چا دے وے، تلو بالٹی چا رکھے تے وال اس نو تیار ہو ونجے ڈومن واسطے، او ہاتھ لیندا ونجے تے دودھ تلنا چلدا ونجے۔ اللہ کریم فرماندے جڑے ویلے مومن بندہ جڑے ویلے دودھ ڈومنا شروع کریندا ہن تھنا دے وچ دودھ نکلدیاں تے بالٹی بھری چ ویندی ہے۔ اللہ کریم فرماندے جڑے ویلے دودھ دیندا ہے اس دے اندر پیشاب دی ملاوٹ بھی کوئی نہیں، اس دے اندر خون دی ملاوٹ بھی کوئی نہیں، لبنن خالصا خالص سفید تے چٹا دودھ ہوندا ہے۔ اللہ کریم فرمانے اگر میں اس دودھ دے اندر تینوں پیشاب ملا کے دیواں تے تو پیون واسطے تیار کوئی نہ میں، اگر پیشاب دی ملاوٹ کراں تے بھی پیون واسطے تیار کوئی نہ میں، اس دودھ نو تو متھے لاون واسطے تیار کوئی نہ میں اللہ تینوں خالص دودھ دیتا ہے تے وقت گلاس بھر کے جڑے ویلے پیونا شروع کریں نے اللہ دا قرآن دے سائغ للشاربین جڑے ویلے پینے تینوں وری لذت آندی ہے، وری چاس آندی ہے، وقت زبان دے نال تعریفاں کریں کہ ایہو جیاں چیز بھئی دنیا دے اندر کوئی نہیں۔ اللہ کریم فرمانے تینوں میں خالص دودھ دینا، تو آپ منے نے جو اس دے اندر ملاوٹ کوئی نہیں، تینوں یقین ہوندے کہ اس دے اندر ملاوٹ کوئی نہیں۔ اللہ کریم فرمانے اگر میں تینوں دودھ دے اندر اگر خون یا پیشاب دی تینوں ملاوٹ کر کے دیواں تو متھے قطن نہ لاویاں، پیون واسطے تیار نہ ہوویاں تے خبردار جرا میری عبادت پکار دا معاملہ ہے کسے نو نہ رلا کے ملاوٹ کر کے نہ پکار پیا کریں نہ عبادت پیا کریں، اگر تے نال ملا کے شرک کر کے میری عبادت کیری تو اس عبادت پکار نو بھی میں متھے کوئی نہیں لاونا۔ دودھ کے ہوندا ہے تے خالص کون دیندا ہے؟ بندے نو دودھ اللہ خالص دیندا ہے نا، تے اے ملاوٹ کون کریندا ہے؟ اس کریں سوچا ہے کہ میں کے پیا کریں نا، اللہ میرے نال کے کیتا ہے تے میں کے کریں دا پیا۔ جڑا اللہ خالص دے وے تا بندے نو بھی کے کرنا چاہیے ہے، اس اللہ واسطے سب کچھ خالص کرنا چاہیے۔ اللہ فرمائے جڑا تے کو دودھ دے اندر میں کئی شے بھی ملا کے نہیں دیتی، اس واسطے میں تیرو خالص دودھ دیتا ہے تے جڑا میری عبادت تے پکار دا نمبر آوے تے میری عبادت تے پکار دے اندر تو کسے نو ملاویں نہ پیا، کسے نو شریک نہ پیا کریں، بھاویں او عبادت نماز دی شکل دی ہوئے، بھاویں او قربانی دی شکل دے اندر ہوئے، بھاویں او زکات دی شکل دے اندر ہوئے، بھاویں او منت منوتی تے نظر نیاز دی شکل دے اندر ہوئے، جڑا بھی ہر قسم دی عبادت کریں تا خالص میری کرے، میری عبادت دے اندر بھی کسے نو ملاویں تے جڑا تے ملاوٹ چا کیتی تے تے شرک کر کے مشرک بن گئی ہوئے، دنیا دے اندر بھی ذلیل تے آخرت دے اندر بھی، تے جڑا مخلص بن کے رہی ہوئے جی میں تینوں ساریاں چیزاں خالص دیتی ہیں، اگر ایویں میرا خالص بن کے رہی ہوں میں کو اپنی ذات دی قسمیں اس دنیا دے اندر راسے موت پچھے آسی تے کو جنت پہلے بھی کھا رہے سا۔ وہ ایویں گل ہے کہ نہیں؟ وہ کتنے ٹائم زیادہ تو نہیں تھی گیا، باقی تو کوئی پتہ کوئی نہیں کہ تھا ہی نہیں اندر کی تھی بیٹھے نا تو کئی شودے بعد ہی کرے سن
توجہ ہے؟ بس کروں تو اللہ کریم فرمایا ہے کہ تسا بھی میرے واسطے اونج خالص بنو جی میں اللہ تھوانوں جیڑی چیز بھی دیتی ہے خالص دیتی ہے کہ جڑا میرا نمبر آوے تو بھی ہر معاملے دے اندر میں کو خالص عبادت کریں. کمال اے ہے جڑا اللہ خالص دودھ دیندا ہے اس دے اندر ملاوٹاں اساں کریں نے ہیں. اللہ کریم نے فرمایا کہ اتنا بڑا ظلم بھی ہوندا ہے کہ جڑا میں تینوں ملا کے کئی شے نہیں دتی تو کیوں پیا ملنا ہے. اللہ نے قارون کو دولت دیتی نا، اللہ نے بہت بڑا ادو تے کیا کیتا احسان کیتا، مگر اس نے اللہ دی مخلوق تے احسان اللہ دی مخلوق نال ظلم کیتا احسان نہیں کیتا. تا اللہ کریم فرمائے احسن کما احسن اللہ الیک، او جی میں اللہ تیرے اتے احسان کیتا ہے تو بھی اللہ دی مخلوق تے احسان کر. جی میں اللہ تینوں رزق دیتا ہے تو بھی غریباں دے اتے اے رزق تقسیم کر. اسی طریقے نے اللہ فرمائے جڑا تینوں میں خالص دودھ دیتا ہے تو اگاں بھی دودھ دیویں تو خالص دیویں ملاوٹ کر کے. تو ستا ملاوٹ نہیں میں کرے دے نا، مخلص بیٹھے ہو نا. تو اس واسطے جب تک انسان دے اندر اخلاص نہ ہو سی اس کام دے اندر برکت. تو اس واسطے تقریراں کرن والے ہوندے نے مگر اخلاص، تقریراں سنن والے ہوندے نے مگر مخلص ہو کے سن دے. سناون والے دے دل وچ کوئی ہور ہوندی ہے تے سنن والے دل دے اندر بھی یہ ہوندی ہے. دیکھا ایدی تقریر سنے نے، دیکھا اے کی آکھدے کہندے اوتے فتوی لیندے، کہندے خلاف گلاں کریندے. جڑا اے سوچ ہووے پھر اس بندے نو کوئی سمجھ آونی ہے. تو اس واسطے جیڑا کم بھی کرو تو خالص بن کے کرو. اس واسطے اللہ کریم فرمائے جیڑی چیز میں تھوا کو دیتی ہے خالص دیتی ہے تے جیڑی عبادت تساں بھی کرو تو خالص کہندے واسطے الا للہ الدین الخالص. اللہ کریم فرماندے جڑا بھی عبادت تے پکار دا نمبر آوے تو خالص میری عبادت تے پکار کرو. جڑا مخلص بن کے تساں راسو میں کو اپنی ذات دی قسم ہے تھوڑے مقابلے دے اندر سارا جہان بھی کیوں نہ ہو ونجے میں اللہ تھوڑی کانڈ نہیں لگن دے بنی. مقام بدر جی میں سنا نے اللہ کانڈ لگن دیتی ہے تے تکلیف آئی اوہ دے اندر کیوں تا انہاں دے اندر کچھ ملے ہوئے ازمائش تے امتحان آئی تائیں جو اس دے اندر ملاوٹ آئی منافق رلے ہوئے ہن. معلوم ہوندہ ہے اللہ پاک نو ضرورت ہے خالص ہو مردی. تے اگر بندہ جڑا خالص تے مخلص بن ونجے اس اللہ نو چھوڑ کے بندہ کہ مولوی کو تویز گھنن ویسی تویز اوہی گھندے جائیں دے اندر اخلاص نہیں ہوندہ. حالانکہ اللہ دا اصول ہے. اللہ کریم فرمائے من یتوکل علی اللہ فہو حسبو، جیڑا بندہ اپنے اللہ دے اتے خالص بھروسہ تے توکل تے اعتماد کریں دے فہو حسبو، اس کو کون کافی ہوندے؟ خود اللہ اپنے پیغمبر نو آدے میرا سونا فَإِن تَوَلَّوْا، میرا پیغمبر تو انہاں نو مسئلہ بیان کر کے قرآن پڑھ کے تبلیغ کیتی رکھ. اگر سارے بھی تیرے کو ہٹ ونجے تے تیری گل نہ منن تو انہاں کو آکھ دے اگر تسا نو من دے تو میں کو تھوڑی لوڑ بھی کوئی نہیں. فَقُلْ حَسْبِيَ اللَّهُ، میں کو کون کافی ہے؟ ہر معاملے دے اندر میں نو کافی کون ہے؟ اللہ ہے. اس واسطے اللہ کریم فرماندے جڑا بندہ مخلص تے خالص میرے واسطے بن ونجے میں اللہ کریم دنیا دے اندر اس دی کدی کانڈ نہیں لگن. ہر معاملے دے اندر میں اللہ دی نصرت تے مدد اکلے اللہ کرنی ہے. مگر شرط اے ہے وتوکل علی اللہ، بندے دا کام ہے اپنے اللہ دے توکل تے بھروسہ رکھنا. اللہ کریم فرماندے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، سارا جہان بھی ادھر ٹکر بند کرنے واسطے تول ونجے میں اللہ کریم ایسے پاسو رزق دے ساں جو بندے دا گمان تے خیال بھی نہ ہو سی. وہ اللہ دیندہ کہ نہیں دیندہ؟ کمال ہے کہ حضرت زکریا علیہ السلام جڑے ویلے بی بی مریم کو ویندے تالا کھلیندے چار دیواری دے اندر بی بی مریم راندی ہے اللہ دی عبادت کرنے والی مخلص کون ہے؟ وہ خالص عبادت پکار کہندی کرنے والی. تے اچانک زکریا علیہ السلام اندر داخل ہونے اندر داخل ہو کے اگو دے دن معاملہ کچھ ہو رہی. بہت بڑا دسترخوان لگا ہوئے پھل فروٹ
تے ایسے پھل فروٹ تے میوے جنہ دا موسم بھی بے موسم پھل فروٹ. زکریا علیہ السلام بڑا حیران ہوندہ ہے، میرے بغیر اتھے آندہ ہی کوئی نہیں تے اتنے پھل فروٹ تے دسترخوان تے ڈھیر لگا پیے. زکریا علیہ السلام پہلے سچیندے رہے تے وال بی بی مریم کو لوں آکھن لگے یا مریم وَنَّا لَكِ هَذَا، او بی بی مریم اے بے موسم پھل فروٹ کنو آئین، کون گھن آیا ہے تے کیڑے علاقے دین، مینوں تا سمجھ نہیں آندی اے پھل فروٹ اس علاقے دے کوئی نہیں. بی بی مریم آدھیے قالت ہوا من عند اللہ، او زکریا علیہ السلام اے اس علاقے دے نہیں، اے کیڑے علاقے دے؟ ہوا من عند اللہ، اے اللہ دی طرف آئین، اللہ بھیجن، اے جنت دے پھل فروٹن. اللہ دی ولی ہے مگر تساں بھی ولی بنے دے آؤ، ایہو جیاں ولی تا بھی کھاؤ جائیں دنیا دے اندر جنت دے میوے کھا دے ہو میں کوئی ہے ایہو جیاں ولی؟ مگر اللہ کریم فرمانے او ولی آئے مرد بھی نہیں عورت مگر ہے مخلص. کون ہے؟ مخلص ہے جہندے اخلاص نو اللہ پسند پیا کریں دے، جہندے اخلاص دیاں اللہ تعریفاں پیا کریں دے. اللہ کریم فرمانے جرا میری ایک عورت ولی ہے مخلص بن کے راندی ہے، چار دیواری دے اندر کوئی آون والا بھی کوئی نہیں، کوئی اتھے فروٹ گھن آون والا بھی کوئی نہیں، مگر اللہ کریم فرمانے میں اللہ نے جنت چمے جبریل کل چوا کے تے اس دنیا دے اندر بی بی مریم نو کھوا دیتن. تے وال بی بی مریم کیا دیو زکریا علیہ السلام اے اللہ پاک میرو بھیجن تے وال سن ان اللہ یرزق من یشاء بغیر حساب، بے شک اللہ پاک رزق دیندہ ہے جے کو چاندہ ہے، رزق دیندہ ہے جے کو چاندہ ہے تے اللہ اتنا رزق دیندہ ہے کہ کو چاندہ ہے آکھو جیڑا مخلص ہوئے خالص ہوئے. اللہ کریم فرماندے بی بی مریم آپ اعلان پہ کریں دیئے او لوگو رزق دے من والا کون ہے؟ بی بی مریم عقیدہ پہ دسیں دیئے لوگو جو رزق دے من والا کون ہے؟ ان اللہ یرزق من یشاء بغیر حساب. تے اللہ اتنا دیندہ ہے جہاں حساب کتاب بھی کوئی نہیں ہوندہ. تے دوجا مانا ہے ایسے پاسو دیندہ ہے جو بندے دا وہم و گمان تے خیال بھی نہیں ہوندہ. میری سوچ بھی کوئی نہیں، وہم بھی کوئی نہیں، گمان بھی کوئی نہیں، خیال بھی کوئی نہیں. جو اللہ میں نو رزق ایسے پاسو دے سی تے اتنا رزق دے سی بغیر گمان دے بغیر حساب کتاب دے رزق دے من والا کون ہے؟ مگر اللہ کریم ان دا ذکر کر کے قیامت تک آمن والے لوگانو تسا ہیتو والانو اللہ سبق دے منا کے لوگو ایک تا پہلی گل ہے کہ رزق دے من والا اللہ پاک ہے تے جیڑا مخلص ہو کے راندے اللہ ایسے پاس رزق دیندے جو بندے دا گمان تے خیال بھی نہیں ہوندا. کہ خیال ہے مخلص ہونا چاہیے دے. دعا فرماؤ اللہ پاک سارے ایمان اور اعمال دے اندر اخلاص پیدا کرن دی توفیق عطا فرمائے. اللہ تساں سا کو سارا کو مخلص بن دی توفیق عطا فرمائے. بیان کرنا اللہ کو بھی اللہ مخلص بناوے تے سننا اللہ کو بھی اللہ مخلص بنائے. اللہ اس دوتے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. بیٹھو صرف بارش واسطے نہیں، ہر شے واسطے دعا مانگو. اللہ آدھے جڑا میرے کول دعا منگو نا کنجوسی کر کے نہ منگو، بخل کر کے نہ منگو، دل کھول کے منگو. کیوں؟ اس واسطے ام من شیئن الا عندنا خزائنہ، کوئی ایسی شے کونی جی دے خزانے میرے کول نہ ہوئن. جڑے ہر شے دے خزانے میرے کول ہیں تا ہر شے اللہ فرمائے خزانے تا میرے کول ہیں. مگر اگلی گل اے وکھری ہے کہ دیکھ بندہ منگدا کیڑی شے ہے. اللہ فرماندے انتخاب کرنا تیرا کام ہے تے دیونا
ان علینا للہدا و ان لنا للآخرۃ والاولی. اللہ فرمانے جو دنیا ملنی بھی تبھی میرے کول، آخرت ملنی تبھی میرے کول، مگر اے ہے جیڑی شے مگ سے دیوڑی میں ہے، اگو انتخاب کرنا تیرا کام ہے تے دیوڑا اس اللہ دا کام ہے. اللہ تعلیم دیتی ہے لوگوں جڑا اللہ کول منگنی پوے نا انج آکھا کرو ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ. صرف دنیا نہ منگو نال آخرت بھی منگو. سمجھ آئی اس ایک دعا آکھے میں زیادہ دعا منگتا مت تساں کہہ جو دعا دے منگ کہہ رہے ہیں ہن دعا منگو. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین. یا رحمان یا رحیم نسألک العفو والعافیۃ والمعافات فی الدین والدنیا والآخرہ. یا اللہ تمام جسمانی روحانی بیمارانوں شفا کاملہ عاجلہ نصیب فرما. یا اللہ تمام لوگوں دی پریشانیاں دور فرما، مشکلات آسان فرما، مصیبتاں اور تکلیفاں دور فرما. یا اللہ نیک اعمال کرن دی توفیق عطا فرما، ہر قسم دی نافرمانی کو بچا. یا اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما، اسلامی نظام نافذ فرما، کفر و شرک اور بدعت دا خاتمہ فرما، توحید و سنت دا پرچم لہرا. یا اللہ ان تمام ساتھیاں دے دلاں نو قرآن و حدیث دے نور نال منور اور روشن فرما اور اس دے مطابق پوری زندگی گزارن دی توفیق عطا فرما. یا اللہ خیر و برکت دی بارش نازل فرما. یا اللہ باران رحمت نازل فرما. یا اللہ خیر و برکت دی رحمت دی بارش نازل فرما. یا اللہ جہنم دی عذابوں کو بچا، جنت الفردوس داخل فرما. اللہم انا نسألک ایمانا مستقیما وفضلا دائما ونظر الرحمتا وعقلا کاملا وعلما نافعا وقلبا منورا وتوفیقا احسانا وصبرا جمیلا وأجرا عظيما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسعيا مشكورا وذنبا مغفورا وعملا مقبولا ودعاء مستجابا ولقاء الله نصيبا وجنة فردوسا ونعيما مقيما. وصلى الله تعالى على خير خلق محمد وآله وأصحابه أجمعين برحمتك.